صدر مملکت نے ججز تعیناتی دی سمری تے دستخط کر دتے۔ لاہور ہائی کورٹ وچ 10 ایڈیشنل ججز دی تعیناتی دی سمری تے دستخط۔ اسلام آباد، سندھ تے بلوچستان ہائی کورٹ وچ تن تن ججز دی تعیناتی۔ پشاور ہائی کورٹ وچ چار ایڈیشنل ججز دی منتقلی دی سمری اتے وی دستخط۔ سپریم کورٹ دے ججز دی تنخواہاں، الاؤنسز تے پنشن نوں وفاقی آئینی عدالت دے مساوی کرن دی سمری اتے دستخط۔ آزاد کشمیر الیکشن دا تیجا مرحلہ، پیپلز پارٹی دو نشستاں اتے کامیاب۔ جموں کشمیر دستوباسو پارٹی نے اک سیٹ جت لئی، اک اتے مسلم لیگ نواز نوں برتری۔ ایل اے 14 باغ وچ وڈا اپسیٹ، سابق وزیراعظم سردار عتیق 22 نشست ہار گئے۔ جموں کشمیر دستوباسو پارٹی دے ساجد اقبال کامیاب۔ ایل اے 15 توں پیپلز پارٹی دے ضیاء القمر کامیاب۔ سابق وزیراعظم تنویر الیاس نوں بدترین شکست۔ ایل اے 17 توں پیپلز پارٹی دے موجودہ وزیراعظم فیصل ممتاز راٹھور کامیاب۔ ایل اے 16 وچ مسلم لیگ نون دے سردار میر اکبر خان اگے۔ امریکہ نے ہرمز نوں بارودی سرنگاں نوں صاف کر دتا اے۔ امریکی صدر ٹرمپ دا دعویٰ کہ آبنائے ہرمز اتے 100% امریکہ the control اے۔ امریکی صدر دا ایران دے نال مذاکرات دے بعد لائحہ عمل دسن توں گریز، آکھیا کہ امریکہ ایران دے خلاف کارروائی تیز کر سکدا اے۔ شرجیل میمن دے خلاف سوشل میڈیا تے مبینہ کردار کشی دا معاملہ۔ National cyber crime investee گیشن ایجنسی نے چار افراد نوں طلب کر لیا۔ نوٹس سید عبداللہ امین قریشی، بلال بن نصر اللہ تے عبید قریشی نوں جاری کیتا گیا۔ چاراں افراد نوں 13 اگست نوں پیش ہون دی ہدایت۔ تے حکومت دا پیٹرولیم مصنوعات دیاں قیمتاں برقرار رکھن دا فیصلہ۔ پیٹرول دی فی لیٹر قیمت 327 روپے 62 پیسے رہے گی۔ فی لیٹر ڈیزل 380 روپے 86 پیسے اتے برقرار۔